لو جی، لالے موسے ہی آ چکے آں سر جی، لالے موسیٰ بابا جی گھمیکی والے منڈے۔ السلام علیکم۔ لو جی ناظرین، ہم مدینہ لینڈ کر چکے ہیں۔ چیکہ گلی اور پھر آگے پتریاٹہ کی طرف سڑک نکلتی ہے، نیو مری کی طرف، وہاں پہ چیئر لفٹ ہے۔ ماشاءاللہ جی۔ ہاں جی عقیل بھائی، کی محسوس کر رہے ہو؟ بہت ٹھنڈ کر رہی ہے، ٹھنڈ لگ رہی ہے شہر۔ واہ بھائی واہ، بہت اچھے۔ کھانا کھانا پینا۔ کھانا کھانا پینا جے کر سننا تے۔ ویسے وہ نیچے نظر آئے گا۔ ٹوپیاں بڑیاں بڑیاں زبردست نیں، کیا بات۔ کیپ شال 500۔ او، ایہہ گڈیاں نیں جی کشمیر پوائنٹ تک سر جی۔ پنڈی پوائنٹ، کشمیر پوائنٹ۔ سر جی ہوری وی مصروف نیں فل۔ الحمدللہ۔ چاہ بنا کے دوواں بھیج دئیں ایہناں دوواں۔ ویسے سر جی، تہانوں کتھے شک ہے کہ کنے شرارت کیتی؟ ماشاءاللہ جی، ہوراں نے الحمدللہ ہنے ہنے انکشاف ہویا کہ سر سجاد صاحب دے نال ماشاءاللہ بہت سیانے نیں۔ بابا جی اللہ جنت نصیب کرے، بہت سیانے سن تے الحمدللہ سانوں وی اوہ سیانپ منتقل کر کے گئے نیں۔ آ چکے آں سر جی لالے موسیٰ، اسیں وڑ گئے آں لالے موسے کے۔ جی، لالہ موسیٰ مین سٹاپ تے جا رہے آں، بس ختم ہون والا لالہ موسیٰ۔ اگے آئے گا غنی پیٹرول فلنگ سٹیشن، اوہدے چ انشاءاللہ فیول بھرواواں گے تے فیر اپنا سفر جاری رکھاں گے انشاءاللہ۔ بابا جی گھمیکی والے۔ لالہ غلام منڈے جلیبیاں والے ہیں۔ منڈے ویکھ لو، ماشاءاللہ کھل ہی گئے نیں ہولی ہولی سر جی۔ تھوڑے تھوڑے کھل گئے۔ ویسے جو پنڈوں ٹرے آ تے ایہناں کول ویکھ لو۔ آہ ویکھ لو، ایہہ دیکھ۔ بٹن کھولے نیں۔ تے ایس گل دی وی خوشی ہے کہ ساڈا تجربہ غلط نہیں۔ ہاں، آکھیا سی 10 کلومیٹر جا کے جیہڑا نا انشاءاللہ تعالیٰ ایہہ کھل جان گے الحمدللہ۔ انشاءاللہ مری اوہنوں کھول کھلا کے لیاواں گے۔ اوکے جی۔ وڈیرا ہو گیا، وڈیرا جے۔ کیہڑا بڈھا؟ آہو، آہ وڈیرا ہن ہو گیا۔ نہیں، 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 بڑی سوہنا ہوندا سی۔ باپ پاگل سی ایہدے پچھے۔ بابا جی مری والے۔ یار، اوہ گانا لگا نا، اوہ بعد چ۔ بند کرا لو 2 منٹ، آواز بند کرنی ہے صرف۔ کرو کمنٹری ہن۔ السلام علیکم۔ ہاں جی ناظرین، ہم دینا لینڈ کر چکے ہیں۔ دینا جہلم سے تقریباً 16 کلومیٹر دور ایک قصبہ ہے۔ یہاں کی مشہور چیز قلعہ روہتاس ہے، جو کہ شیر شاہ سوری نے بنوایا تھا۔ ایہہ سر جی ہوندا کی ایہہ قلعہ؟ اچھا، قلعہ، قلعہ۔ دینا سے صرف 4 کلومیٹر دور یہ روہتاس گاؤں کے اندر قلعہ واقع ہے اور ساؤتھ ایشیا کا سب سے بڑا یہ قلعہ ہے۔ یہاں سے بائیں طرف ایک راستہ نکلے گا جو سیدھا ایہہ مسجد ہے سر جی۔ قلعے کی طرف جائے گا جناب۔ ایہہ کوئی مسجد، کوئی مشہور مسجد سی جی ایویں؟ اور دینے سے ہی اگر آپ بائیں طرف مڑیں تو منگلا ڈیم کی طرف راستہ نکلتا ہے، یعنی یہاں پہ ایک یہ سمجھے جنکشن بن جاتا ہے، جس کے ایک طرف قلعہ روہتاس ہے، دوسری طرف ڈیم ہے، منگلا ڈیم۔ دونوں سیر کرنے والی بڑی خوبصورت جگہ ہے اور دیکھنے کے لائق ہیں۔ اسکولز کے اور کالجز کے اکثر ٹور یہاں پہ آتے ہیں۔ دینا کا تعارف ختم ہوا۔ لو جی، الحمدللہ اسیں گجراں دے کول پہنچ چکے آں۔ منڈے جیہڑے نیں، کیونکہ میں تے پہلی واری آیا، مینوں ایڈا نہیں پتا، منڈیاں نوں سارا پتا اے، منڈے دسدے نیں۔ نال میرے جیہڑے نیں، ملک صاحب تے عقیل صاحب۔ ہاں جی عقیل صاحب، ایہہ کتھے کو پہنچے تے کنا کو رہ گیا تے فون کدا آ رہیا؟ اسیں گجر خاں کراس کر چکے آں، کراس کر رہے آں تے مری دا ساڈا جیہڑا نا سفر رہ گیا، انشاءاللہ 1.5 توں 2 گھنٹے دے اندر اسیں مال روڈ دے اپر ہوواں گے انشاءاللہ۔ ہاں جی عقیل صاحب۔ بس بھائی جو کہنا چاہ رہے نیں کہ 1.5 توں 2 گھنٹے دے اندر اسیں اوتھے پہنچ جاواں گے۔ تے باقی فیر تہانوں اوتھے جا کے ویو دکھاواں گے، کیہڑے کیہڑے ویو نیں، کیہڑے نال نال انشاءاللہ اسیں اپڈیٹ دیندے رہاں گے، تہانوں پورا ویو دکھاواں گے، مزہ آئے گا انشاءاللہ۔ یعنی جو تہاں عقیل صاحب، جو ملک صاحب نے کہیا تہانوں، مطلب تسیں اوتھے تہاڈا اتفاق اے۔ ٹھیک اے جی، انشاءاللہ تعالیٰ گھنٹے ڈیڑھ تک انشاءاللہ اسیں مری پہنچ جاواں گے، فیر جا کے نویں اپڈیٹ دیاں گے تہانوں اوتھے۔ جی الحمدللہ اسیں آ چکے، مری پہنچ چکے آں تے منڈے وی بالکل ایس ویلے جیہڑے نا پورے ایکسائٹڈ نیں، پچھے بیٹھے نیں بالکل، جیہڑا نا فری وی ہو چکے نیں۔ تے سر جی جیہڑے نیں بالکل جیہڑا نا، کیونکہ کافی ایہناں پی لئی اے تے ایہناں نوں ہن بالکل فریش نیں، انج جیویں مطلب کیویں سر جی؟ ہاں جی۔ جی، مری کے اندر داخل ہو چکے ہیں ہم جی۔ یہ مری کا جیکا گلی کی طرف سے ہم چڑھے ہیں اور انشاءاللہ اب مال کے قریب جا نکلیں گے ہم۔ ہمارا قیام دیکھیں اب کس ہوٹل میں ہے، لالہ زار میں ٹھہرتے ہیں یا کہ مہران میں۔ یہ تو کوہستان ایئر فورس ہے۔ لوہ ٹوبہ اس کو کہتے ہیں۔ نیچے جائیں گے تو جیکا گلی اور پھر آگے پتریاٹہ کی طرف سڑک نکلتی ہے، نیو مری کی طرف، وہاں پہ چیئر لفٹ ہے۔ تو اگر دوستوں نے اس پروگرام بنایا تو انشاءاللہ کل ہم، برف باری اگر اچھی ہوئی تو ایوبیہ کی طرف جائیں گے۔ تو یہ ابھی ہم نے ڈیسائیڈ کرنا ہے، we have yet to decide. سو ابھی ہم انشاءاللہ اچھا سا ہوٹل لیں گے۔ مری میں رش بالکل نہیں لگ رہا۔ یہ سڑک عموماً گھنٹوں لے لیتی ہے مال روڈ تک پہنچنے میں، لیکن آج صرف ہماری گاڑی چل رہی ہے اس میں، اور گاڑی بالکل خالی سڑک۔ انشاءاللہ تعالیٰ وہاں پہ مزید جا کے آپ کو اپڈیٹ کریں گے۔ جی، فائنلی یہ کمرہ ہم نے لے لیا ہے، ٹھیک ہے۔ نہیں، پنجابی ہاں بولنی سر جی۔ ایہہ کمرہ لے لیا جی، ہاں، الحمدللہ فائنل ہو گیا ساڈا۔ الحمدللہ بڑا زبردست کمرہ، تسیں ویکھ سکدے او کہ کیا بات ہے، ماشاءاللہ جی۔ منڈے نہیں آئے یار، منڈے کتھے نیں؟ منڈے کتھے گئے نیں ساڈے؟ ہاں جی، آ چکے نیں، سارے آ گئے نیں۔ ماشاءاللہ جی۔ ہاں جی عقیل بھائی، کی محسوس کر رہے ہو؟ بہت ٹھنڈ کر رہی ہے، ٹھنڈ لگ رہی ہے شیراں والی۔ ٹھنڈ تے ایڈی میں ویسے جنی میں کر کے آیا نا، بلیو رکھ کے آیا کہ اینی آئے گی، اونی ٹھنڈ نہیں۔ اچھا سانوں مل گیا روم، پچھے دیکھ سکدے ہو تے ویو وی بہت زبردست ہے۔ آہ دیکھو ماشاءاللہ، ٹیرس تے میں کھلوتا واں تے کیا بات ہے، زبردست۔ ہم مال روڈ پہ آ چکے ہیں، ٹھیک ہے، مال روڈ تے کھانا کھان واسطے جا رہے ہیں۔ الحمدللہ لائٹ جا رہی ہے، ٹھیک ہے۔ یہ آگے آگے میرے ساتھ میرے دوست، میرے فرینڈ، میرے ٹریولر بھائی۔ ایہہ کتھے گیا جی؟ ایک حسن پیچھے آ رہا ہے۔ ماشاءاللہ۔ یہ قوالی نائٹ ہو رہی ہے اوپر۔ واہ بھائی واہ، بہت اچھے۔ یہ کیا بات ہے۔ لو جی، فائنلی اسیں پہنچ چکے آں مال روڈ، سر جی۔ جی جی، مال۔ مال روڈ تے اسیں پہنچ چکے آں تے سر جی میرے نال نیں، دوسرے منڈے جیہڑے نیں اوہ لین ٹر گئے نیں ٹوپیاں اوہناں دے، گھر گئے۔ ٹھنڈ بڑی جیہی ہے تے بڑی جیہی ٹھنڈ ہے الحمدللہ۔ اوڈی نہیں خیر، جڈی ٹھنڈ ہونی چاہیدی سی نا، اوڈی ٹھنڈ نہیں ہے۔ ویکھ سکدے، ایہہ مال روڈ ہے سارا، ماشاءاللہ بہت خوبصورت ہے جی، بہت خوبصورت ہے۔ سر جی، مال روڈ ہے، ایہناں کول بازار ہی مال روڈ ہے کہ اوہ ایہہ کی ہو رہیا؟ ڈرا ای چھڑیا نا، اوہناں ڈرا ای چھڑیا۔ تسیں چاہ پین دے چکر چ ہو نا، چاہ پین دے چکر۔ چاہ پیندے آں کہ لو، آہ منڈیاں نوں آہندے، منڈیاں نوں پچھ لیندے۔ چاہ تے ویسے گھر اپنی پینی، خود بنا کے۔ اچھا جی، تے فیر گھر چل کے پی لاں گے۔ چاہ اوہ بنا رہے، ہوٹل جا کے پینے آں۔ دودھ خالص دودھ لے کے آئے آں، اوہ پینے آں۔ ٹھیک ہے۔ اجے کپڑیاں دیاں دکاناں، ماشاءاللہ۔ ایہہ بازار ہے، میں آہندا اوتھوں تک ہی کہ بابا لما بازار ہے۔ بس اوہ اینڈ اگے۔ ماشاءاللہ۔ ایہہ مال روڈ تے پھر رہے آں جی، الحمدللہ۔ مال روڈ تے اگے میوزک لگا۔ مال روڈ تے پھر بہت ٹھنڈ ہے، بہت ٹھنڈ ہے جی، بہت ٹھنڈ ہے۔ سر جی وی نال پھر رہے نیں۔ بہت ٹھنڈ ہے۔ بہت ٹھنڈ ہے۔ بات کرو۔ ایہہ میوزک کمپیوٹر تے لگا اے۔ ویکھیے سر جی، اگے چل کے ویکھیے سی بھلا کہ لائیو گا رہے نیں۔ لائیو میوزک اے جی۔ لائیو میوزک چل رہیا جی۔ ایسا ہوندا لائیو میوزک سناندے نیں۔ سنگر گا رہے نیں۔ تسیں ایدھروں دوروں دیکھ سکدے او، اوتھے جا کے بہہ کے سننا تے کھانا کھانا پینا۔ کھانا کھانا پینا جے کر سننا تے۔ ویسے اوہ نیچے نظر آئے گا تہانوں۔ ہاں جی۔ کیا بات ہے۔ اب مجھے ہوش کی، اب مجھے ہوش کی دنیا میں تماشا نہ بنا۔ لو جی، سر جی نے دسیا کہ اگر میوزک لائیو سننا اے تے کھانا کھانا پینا اے۔ واہ، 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 کیا بات ہے۔ لو جی، ایہہ جی چائے، کپاں والی چائے۔ کیہڑی چاہ جی ایہناں نوں آہندے نیں سر جی، ایہناں نوں؟ اوہ چائے جی۔ تندوری چائے جی۔ تندوری چائے، تندوری چائے۔ سر جی ایہناں نوں دسیا کیونکہ میرا تجربہ نہیں ایڈا اے۔ تندوری چاہ سر جی آہندے نیں۔ تندوری چائے، تندوری چائے، کڑک چائے تے تندوری چائے، فروٹ، اوہ مال روڈ تے۔ ماشاءاللہ، کیا بات، زبردست۔ سر جی، پکوڑے وی، ہر شے ایتھے ملدی اے۔ سر جی نوں کوئی لگدا کوئی پسند آ گئی کوئی چیز۔ ایسا نہیں کہ ہر چیز ای مہنگی اے، ایوری تھنگ 250 روپے دا سر جی، ایوری تھنگ 250 روپے، شال وغیرہ۔ ایہہ دیکھو ٹوپیاں۔ نہیں، نہیں، ایہہ اگے ویکھو سامان جیہڑا، ہر چیز جیہڑی اے 250 روپے دی۔ ٹوپیاں بڑیاں بڑیاں زبردست نیں، کیا بات اے۔ کیپ شال 500۔ اوہ، مولیاں وی ہے نیں، مولیاں وی، مولیاں وی، ہر چیز الحمدللہ موجود اے۔ بڑے بڑے، اوہ، پٹھاناں والے کپڑے یار، بچیاں دے کڈے کڈے پیارے کپڑے نیں۔ ایہہ گھر دے فرمائش نہ کردے نیں تسیں لے کے آؤنی اے۔ نہیں، چھوٹے ہے نیں بچے، لیکن اوہ جیہڑا نا، ایہہ گڈیاں نیں جی، کشمیر پوائنٹ تک سر جی؟ پنڈی پوائنٹ، کشمیر پوائنٹ۔ ماشاءاللہ، مرسڈیز، سر، مرسڈیز گڈیاں نیں، ہیں؟ اوہ دیکھو نا جناب، اوہ۔ کیا بات۔ یک طرفہ کرایہ 100 روپے۔ یک طرفہ گاڑی نمبر۔ مال روڈ سے پنڈی پوائنٹ چیک پوسٹ، پنڈی پوائنٹ چیک پوسٹ سے مال روڈ واپس۔ ایک طرفہ 100 روپے کرایہ۔ آنا جانا 200 روپے۔ 200 روپے۔ سر جی، ٹھنڈ ٹھیک ای ہو گئی اے، زبردست ٹھنڈ ہو گئی اے جی، سردی زبردست ہو رہی اے۔ ہن اسیں وی منڈیاں نے چاہ گھر بنائی تی اے، ہن جا رہے آں اسیں چاہ پین واسطے۔ چاہ پی کے سر جی، ہاں، ہن آؤنا تے نہیں، ہن صبح ای نکلنا کہ آؤنا جے؟ ٹھیک ہو گیا، مشکل نہیں، کیونکہ مینوں گھر دیاں دی ویسے وی تاکید اے کہ تھکنا نہیں۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات۔ بہت رش اے جی، رات دے تقریباً 11:15 وج چکے نیں تے ہالے وی بہت رش اے۔ مال روڈ تے اسیں پھر رہے آں پئے۔ ماشاءاللہ۔ سر جی، اوہ ویکھو کہ چرسی۔ چرسی شنواری طریقہ جی۔ چرسی شنواری طریقہ، انج ای گل اے۔ کیا بات۔ کڑاہی دی قسم اے، ایہنوں چرسی طریقے نال، اوہدا ناں چرسی رکھیا ہویا۔ چرس نہیں شامل ہوندی۔ ناں ای بس۔ طریقہ اک ایسا بناندے نیں، طریقے نال ککنگ ایسی کردے نیں، اوہدا ناں ای چرسی کڑاہی اے۔ ایہہ اصل چ بیسیکلی پشاور دی ایجاد اے۔ پشاور دی چرسی کڑاہی۔ ایہدے نیچے KFC اے جناب، بہت شاندار ایتھے ملدا چکن KFC دا۔ مری دا KFC جیہڑا چکن اے، اوہ خاص یمی اے۔ تسیں آؤندیاں وی سر جی گل کیتی سی کہ ایہہ کوئی سپیشل پورے پاکستان چ ٹیسٹ لگ گئے ایہناں دا۔ ریسیپی تے سیم ای ہوئے گی نا۔ صحیح۔ لیکن سر، ایہدا کوئی چکن چ مسئلہ اے۔ ٹھیک اے۔ بہت مزہ ایہدا آندا نا۔ میں تے ایہنوں پریفر یعنی دوسرے نال ڈفرنٹ اے۔ جی، ڈفرنٹ اے۔ ہاں جی، KFC۔ نالوں جنے نیں نا، اوہناں نالوں ڈفرنٹ اے۔ کیا بات۔ تسی جاؤ گے، ماحول وی بڑا اندر اچھا اے۔ ایہہ چرسی۔ سامنے رش وی ہوندا اے ہر ٹائم، ہر ٹائم رش ہوئے گا۔ صحیح گل، بالکل جی، کوئی شک نہیں۔ ماشاءاللہ جی، جا رہے ہیں جی گھر دی طرف، گامزن آں اپنے گھر دی طرف۔ سر جی ہوری وی مصروف نیں فل۔ الحمدللہ۔ مال روڈ ویسے ایڈا وڈا بازار نہیں ہے، کیوں سر جی؟ ایڈا وڈا بازار نہیں ہے، لیکن ایہہ کہ ہے زبردست جی۔ زبردست۔ نہیں تے تینوں آئی کیوں نہیں؟ لو جی، روم چ اسیں آ گئے آں تے منڈیاں نے بنا کے چاہ پی لئی اے تے ہن سر جی دے مگر چڑھ گئے نیں کہ تسی کافی بنا کے پی لؤ گے تے سانوں وی بنا کے پاؤ۔ سر جی، تسی ایہناں دے بارے کی کہو گے؟ غصے جوگ فل کہ نہیں، پہلے ایہہ دسو تسی۔ تہانوں غصہ ہے کہ نہیں؟ پہلاں چاہواں پی کے نے پین والے۔ کہ یار 5 منٹ انتظار نہیں ہویا کہ یار اچھی چاہ بنانے آں، اکٹھی سوہنی جیہی بناواں۔ اسیں چنگا بھلا باہر ترنے پھرنے آں پئے آں تن بندے، ایویں پچھوں وی چاہ بنا کے دوواں پی لئی۔ کنہاں نے؟ ایہناں دوواں۔ ویسے سر جی، تہانوں کتے شک ہے کہ کنے شرارت کیتی اے؟ ایہہ، ایہنے۔ ملک صاحب نے۔ کہو ہاں کہ میں کہیا۔ چاہ دھو لیا ایہناں نوں، پتی وچ پئی اے تے توں وچ کافی پوانے۔ یار، اپنا اپنا بھار ٹھا۔ ہاں جی، کی کھانا اے؟ دسو نا، دسو کی کی کھانا اے؟ جو لبھ جے بس کھان نوں لبھے۔ کی کھانا؟ پراٹھا کھانا؟ سر جی، پچھ لو ایہناں کولوں۔ ایہنوں آہندا جو لبھ جے کھان نوں، ایہنوں لتر ہی لیا دیو، فیر کھا لے۔ پراٹھے کیہڑا مار رہیا بڑا تیز؟ ایہہ PT صاحب۔ ماشاءاللہ، میں بانہہ کڈھی جاندا۔ ایہہ نہیں کرے، بسترے چوں باہر کڈھو۔ منڈے ڈر گئے، پتہ نہیں کیہڑی شے آ گئی ایتھے۔ چلیے سر جی فیر۔ چلو جی، فائنلی اسیں جا رہے آں جی، اسیں بھرا ناشتہ لین۔ تھوڑی ساری تے نال کوئی ناشتہ نوشتہ چیک کرو۔ باہر آ چکے آں مال روڈ تے، تے بہت ٹھنڈی وگ رہی اے۔ استاد، واہ، پیر مرشد۔ ہاں جی سر، بہت ٹھنڈ اے۔ بڑا مزہ آ رہیا جی، بڑا مزہ آ رہیا۔ میں فل سیفٹی کیتی اے۔ ہاں جی۔ ہڈ لے کے تے بادل چھائے ہوئے نیں، اوور کاسٹ اے، بارش دی پیشن گوئی ہے صحیح اے۔ دیکھو کدوں برسدی اے۔ مری دی بارش دا پتہ نہیں چلدا، اچانک ہی آئی جاندی اے۔ کسے ویلے وی کجھ وی ہو سکدا۔ جس طرح موت تے گاہک دا پتہ نہیں چلدا، اس طرح مری دی بارش دا وی کوئی پتہ نہیں چلدا۔ انج ای گل، انج ای گل اے فیر۔ موسٹلی دکاناں تے بند نیں۔ ٹھیک اے، ساڈے مطلب دی شے نہ ملے۔ اسیں جناب دیکھ کے نکلے آں کہ کوئی سانوں پراٹھے لبھن جا رہے آں۔ تے مین چیز اسیں ٹاول گھر بھل گئے آں۔ اوہ تہاڈا۔ سر وغیرہ دھونا اے، منہ دھونا اے، تے اوہ جناب ٹاول تے بڑا ضروری اے نا، تے اوہ موجود نہیں اے۔ موجود نہیں اے۔ بدل ایسا لگ ایسا رہیا کہ انشاءاللہ جیہڑا نا بارش ہوئے گی۔ بارشاں بڑی بڑی ہوئی۔ بارش دی بجائے برف باری ہو جائے، جیہڑی اسیں دیکھن آئے آں، تے اوہ زیادہ بہتر ہوئے گا۔ برف باری کتھے پیندی؟ ایوبیہ ہونی اے۔ ہاں، ایوبیہ رتھی چلیے، جا کے دیکھنے آں۔ بارش، برف باری دی امید وی ہے کہ ہوئے گی، تے ادروائز اوہدی بارش، برف باری ہوئے پہلے دی، پر ایہہ وی ہے کہ شاید اوہدی سانوں نشانات، باقیات مل جان، کوئی برف کھیلن نوں مل جائے تھوڑی بہت۔ انشاءاللہ، انشاءاللہ جی، نیت لے کے نکلے۔ سر جی، سینما وی ہے ایتھے؟ جی، جی۔ میں راتیں بورڈ ویکھیا سینمے دا۔ ہاں، چھوٹا جیہا ہے سینما۔ سینی کوہسار۔ ایہہ ذرا DPO دا کیمرہ مارو سرکار، ایہہ جیہڑی DPO دی عمارت ہے جی، ایہہ بہترین عمارت ہے، بڑی جی سب توں۔ DPO چوک یار، تحصیل دے حوالے نال میں امر ہو گیا۔ اچھا جی، سر۔ اچھا۔ آلو والا ہے؟ آلو والا پراٹھا بناتے ہو؟ آلو والا۔ ماشاءاللہ۔ یہ ہم پراٹھے لینے نکلے ہیں جناب۔ یہ کون سا ہے جی بھیا؟ آلو والا ہے؟ آلو والا نان ہے۔ آلو والا۔ یہ صحیح ہے۔ ٹھیک ہے سر۔ یہ کیا بھائی؟ یہ کشمیری کلچا ہے۔ اچھا۔ کشمیری کلچہ ہے۔ کشمیری کلچا جی۔ یہ باقر خانی طرح لگ رہا جی، لیکن سخت ہے۔ یہ سخت بہت ہے، کھاتے کیسے ہیں؟ چائے میں ڈال دیتے ہیں۔ چائے میں۔ اچھا، چائے میں سوک کر کے۔ یہ کتنے کا ہے؟ کیا چیز؟ یہ نان؟ تو یہ ویسے بنا کے رکھے کہ ہمیں تازہ بنا کے دیں گے؟ بنا کے دیں گے۔ کنے کھانے نیں؟ پنج بنوا لئیے؟ پنج بہت نیں سر جی، بڑے نیں پنج، پنج بڑے نیں پنج۔ پانچ بنا دو بھیا۔ ہاں جی، لو جی، فائنلی ساڈا جی ہو گیا جی، ڈیسائیڈ ہو گیا۔ ڈیسائیڈ ہو گیا جی۔ ہور ایہہ اسی نان لواں گے، نال اوہدے چاہ بناواں گے، ٹھیک اے۔ اوتھوں اوہدے انڈے لینے آں۔ اوہدوں انڈا کتنے کا لالا؟ نہیں، نہیں، انڈا کتنے؟ انڈا کتنے کا ہے بولا؟ 70 روپے کا۔ چلو، یہ بھی لے لیتے ہیں۔ ٹھیک ہو گیا۔ اوئے سر جی ہوراں نے آنڈیاں لئی وی جیہڑی نا حامی بھر لئی سانوں، سر جی آنڈے وی لے کے کھوان گے۔ انڈے کھانے نیں بٹ صاحب؟ ہن ایتھے کہ نال؟ اوتھے ہی۔ آ، نال نال کر لئی جے، میں ہن میں لان کر چھڈیا، لے چلنے۔ بس صحیح، چھ انڈے کرنے آ۔ چھ۔ لو جی، سر جی ہوراں نے الحمدللہ ہنے ہنے انکشاف ہویا کہ سر سجاد صاحب جیہڑے نال ماشاءاللہ بہت سیانے نیں تے ایہناں دے سیانپ دے نمونے اسی تہانوں دکھانے آں۔ اک اسی لیا سپنج، ٹھیک اے، اوہ چاہ والا برتن دھون واسطے، ٹھیک اے۔ نال میں لیا لیکوئڈ، صابن نہیں لیا، کیونکہ صابن ظاہر اے سنبھالنا مسئلہ بن جاندا۔ ایہہ لیا سی، دو قطرے سٹے، برتن چمکتے ہوئے۔ نال ٹشو لے لیا رول، ٹھیک اے۔ ایہہ ضروریات دیاں چیزاں صبح صبح خریدیاں نیں، نال ناشتہ لگوا رہے آں۔ تے سر، میرے تے جیسا کہ ہن ہی انکشاف ہویا کہ تسی بڑے سیانے ہو، تساں اپنے آپ نوں کدوں محسوس کیتا کہ تسی واقعی سیانے ہو؟ بہت سیانا بچہ جناب میں اپنے ماں پیو دا، بہت سیانے ماں پیو دا سیانا بچہ۔ بس۔ میرے ماں پیو وی اللہ جنت نصیب کرے، بہت سیانے سن تے الحمدللہ سانوں وی اوہ سیانپ منتقل کر کے گئے نیں۔ نہیں سر، میں اس گل تے بڑا خوش ہاں کہ الحمدللہ تسی آپ بہت سیانے ہو اور پنڈ دے وچ بڑے جیسے کوئی مزید سیانے تیار کر رہے ہو۔ ہاں جی، ماشاءاللہ، میں ہے سیانا جیہا، لیکن مینوں سیانا فیانا کہن دا جیہڑا نا خطرہ نہیں لینا، کیونکہ مینوں بہت غصہ آؤندا جے سیانا فیانا میری چھیڑ جے۔ بیانا چھڈ جانا، بس سیانا ہی آکھنا۔ نہیں کہنا، میں ینگ آدمی ہاں۔ اوکے۔ لو جی، ایہہ جی پی او سر۔ جی جی، ایہہ مری دا سب توں مشہور مقام اے جی، جی پی او۔ سمجھو کہ جیہنے مری آنا، اوہنے جی پی او ضرور دیکھنا اے۔ جی پی او سب توں famous, the most famous place of Murree, اور سب توں تاریخی وی، ٹھیک اے۔ اس دے پچھے موو اینڈ پک ہوٹل اے، بڑا مشہور ہوٹل۔ تے سر، جیویں آہندے، جیہنے لاہور نہیں ویکھیا، جمے نہیں، ایہدے بارے وی کوئی چیز؟ ہاں، جیہنے جی پی او نہیں آیا نا، اوہدے بارے لوک تصور نہیں کر سکدے کہ اوہنے مری ٹریولنگ کیتی اے اوہنے۔ اوہنے مری دیکھیا اے، ٹھیک اے نا؟ کیونکہ مری دا سب توں مشہور مقام اے ایہہ جی پی او۔ واہ۔ بہت جدوں رش ہوندا اے تے سیاحاں دا وی بہت رش ہوندا اے، ٹورسٹ تے تصویراں بنا رہے ہوندے نیں اور بہت سارے کیمرہ مین کھڑے ہوندے نیں، جیہڑے جناب 4K اور مختلف کیمرز لے کے تے لوکاں نوں پیسے لے کے اوہناں نوں سافٹ کاپیز دے رہے ہوندے نیں۔ ایہہ مال روڈ اے سارا جی، ٹھیک اے، ایدھر چلے جاؤ گے، مال روڈ پہ جائے گا۔ اچھا۔ ایہہ جا رہی روڈ ایوبیہ دی طرف جائے گی، بینک روڈ ایہہ۔ ایدھر وی ہوٹل نیں، ٹھیک اے۔ تے ساڈی رہائش ایس سائیڈ۔ ساڈی رہائش ایس سائیڈ نوں۔ ہاں جی، ایدھر ہوٹل مہران، لالہ زار، سارے ہوٹل ایس سائیڈ تے۔ ٹھیک ہو گیا۔ لو جی، فائنلی اساں ناشتہ لے لیا۔ ہن اسی جا رہے آں اپنے گھر۔ اپنے، ہاں۔ منڈیاں نوں آکھیا نہیں، چاہ آؤندیاں نوں بنا چھڈیو جے۔ جا کے چاہ بنائی تے ٹھنڈا ہو جانا، ٹھنڈا ہو جانا سارا سامان سب۔ چلو ٹھیک اے جی، اوکے جی۔ چلو، مضبوط رکھو، نہیں ٹھنڈا۔ سر، ایہہ ہوٹل مہران آہندے او؟ جی جی۔ صرف فیملی؟ پہلی دفعہ مری آیا تے ایتھے سٹے کیتا سی جی۔ ایہہ فیملی ہوٹل اے، ایدھر صرف فیملی نوں رکھدے نیں۔ اور میں اپنے ہنی مون تے ایتھے آیا سی جی، اپنی نئی نئی دلہن لے کے۔ ماشاءاللہ۔ ہاں جی، اودھر گاڑی آ رہی اے جی، ہر پاسے گڈیاں آ گئیاں نیں بس۔ ایہہ سانوں ہوٹل کرانا کرانا ساڈا پاسا بھج چلا۔ ساڈیاں گڈیاں وچ۔ ایہہ مہران ہوٹل اے جی، ثنا ہوٹل۔ ثنا ایتھے سٹے کیتا، سٹی ٹاپ تے رہ رہے آں جناب، ایہہ ساڈا ہوٹل اے۔ ایہہ ہوٹل سٹی ٹاپ جی دے اتے اسی ٹاپ تے رہ رہے آں سر جی۔ ایہہ سیکنڈ۔ سیکنڈ۔ لو سر جی، میں ویکھ کے آیا چابی۔